جلدی کر میرو پیالہ پانی دا بھر کے دے دے۔ جداں یہودی نو پتہ لگا ہے کہ حضرت عثمان اے جڑا پانی گھنن آیا کھلوتا ہے اے اپنے واسطے نہیں آیا بلکہ اپنے محمد واسطے گھنن واسطے آیا گئے، اس لا تڑ دیونی شروع کر دیتی۔ آخرکار کھلوتیاں حضرت عثمان نے فرمایا او یہودیا جلدی کر مینو یا ایک کپ مینو پانی دا بھر کے دے دے، یا وط منگ مل اس کھودا عثمان سارا کھو خریدنا چاہندا۔ اگو یہودی دی تک مال تے جو آئی آکھن لگا تہنو تک کھاون دی کوئی شے نہیں مل دی، توڑے کو لو کتھو آیا اتنا مال؟ حضرت عثمان آکھن لگا منگو یارا کے منگنا چاہنا ہے، عثمان تا اپنی جان بھی محمد تیوار دے وے، مال کیڑی شے؟ او آکھن لگا 300 اٹھ میں گھننے، 300 اٹھ میں نو دیویں تا تینوں میں کنواں تیرے حوالے کر دینا۔ حضرت عثمان نے آکھیا او نامرادا تو تا صرف خالی 300 اٹھ منگے، میں تینوں 300 اٹھ بھی دے ساں تے غلے نال لڈے ہوئے دے ساں۔